حضرت باعزی بستامی علیہ رحمہ آپ دے بچپن دا واقعہ ہے، بالکل آپ دا بچپن ہے۔ آپ مدرسے ماں باپ نے مدرسے دے اندر داخل کروایا، اور آپ چھٹی دے وقت جس وقت گھر آئے نا تے بہت زیادہ بھوک لگی سی۔ ماں نو عرض کیتی امی جان بھوک بہت ہے، روٹی دے دیو۔ ماں نے فوری نا روٹی پکان دی تیاری کی، فرمایا بیٹا بیٹھ جا، میں روٹی پکانی ہے۔ ماں نے چولہے دے اندر اگ بالی اور اگ بالن دے واسطے ماں نے پہلے کہ جلدی اگر جل جائے چھوٹیاں چھوٹیاں لکڑاں لائیاں، اور جس وقت انہوں نے اگ لگی پھر ماں نے اتنے وڈیاں لکڑاں لائیاں۔ حضرت باعزی بستامی علیہ رحمہ اس عمل نو ویکھ کے تڑپ گئے، روٹی نہیں کھادی، باہر نکل گئے، جنگل دے اندر چلے گئے۔ ایک غار دے اندر بیٹھے زارو کتاب ہونا شروع کر دیتا، رب العالمین دی بارگاہ دے اندر سسکیاں بن گئیاں۔ اٹھوں دی ایک بندے دا گزر ہویا، ویکھیا بڑے درد نال رو رہا ہے، رومن والا سسکیاں دے نال بڑی درد نال روندا پیا ہے۔ آسے پاسے نظر دوڑائی، رون والا نظر نہیں آندا، تلاش کرنا شروع کیتی، آواز تے غور کیتی، آواز دے پیچھے پیچھے چل پئے، یعنی جدوں آواز آ رہی ہے اوتر نو رخ کیتا، دیکھیا ایک غار دے اندر ٹوئے دے وچ ایک بچہ سجدے دے وچ سر رکھیا، مالک دی بارگاہ دے اندر رو رہا ہے، یا اللہ تو فرمایا وقودھا الناس والحجارہ، او اگ جڑی جہنم نو، او اگ جڑی پتھر نو بھی پگھلا دے گی، جتنے تک پتھر بھی پگھل جان گے، یا اللہ اس اگ تو بچا لے۔ یا اللہ میں ویکھیا میری ماں نے دنیا دی اگ جلان واسطے پہلے چھوٹیاں لکڑاں لائیاں، انہاں نو اگ لگی پھر وڈیاں لائیاں۔ یا اللہ تیرے قیامت والے دن جس وقت تو بڑے بڑے کافراں نو جہنم دے اندر سٹے، جہنم دی اگ نو تیز کرن واسطے کدے میرے ورگے چھوٹیاں نو پہلے نظر آ دے، یا اللہ مینوں اس اگ تو بچائی۔ آیا ویکھیا بچہ رو رہا، باہوں تو پکڑ کے اٹھایا، پوچھیا بیٹا خیر ہے، کی مسئلہ ہے، کی حادثہ ہویا تیرے نال، باپ تیری فوت ہو گیا؟ لیکن نہیں، کیا ماں ٹھیک ہے؟ کیا ہاں وہ بھی ٹھیک ہے، پہنا بلا ٹھیک ہے، جو بھی ٹھیک ہے، بیٹا تینوں لایا کس چیز نے؟ تے شاعر نے ترجمانی کی تھی، آن والے نے پوچھیا اگر سب ٹھیک ہے پھر روتا کیوں ہے اور یہ درد کتھوں لے آئی؟ تے شاعر نے ترجمانی کرتے ہویا کیا کتھوں ایڈا اور درد لے آئی، تے درد لے آئی یارا، دس دکان سانو بھی تے بن دلال ایڈے درد نال رون والے اے درد کتھوں ملیا؟ فرمایا میری ماں دے کولوں ملیا، میں ماں دے کولوں روٹی منگی، ماں نے اگ جلان واسطے پہلے چھوٹیاں لکڑاں لائیاں، انہاں نو اگ لگی، پھر وڈیاں نو
دی اگ جلان واسطے چھوٹیاں لکڑاں دا سہارا لینا پیندا ہے تے جہنم دے اندر تے اللہ نے بڑے بڑے کافراں نوں سٹنا ہے کدے نہ ہوے جدوں اللہ بڑے کافراں نوں سٹے انہاں نوں جلان واسطے جہنم دی اگ نوں تیز کرن واسطے اللہ پہلے میرے ورگے چھوٹے بچیاں نوں سٹے جنہاں دے نال جہنم دی اگ تیز ہوے میں اس واسطے ڈریا بھوک بھول گئی روٹی بھول گئی اپنے مالک دی بارگاہ دے اندر گڑگڑا رہا یا اللہ مینوں بچا لے یا اللہ مینوں اس حق تو بچا لے وقود الناس والحجارہ اور قرآن مجید کے اندر رب العالمین نے یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم نارا اے ایمان والے ہو اپنے آپ اور اپنے گھر والے یا ایھا الذین آمنوا قوا انفسکم واہلیکم اپنے آپ اپنے گھر والے او سگ تو بچاؤ